أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله على محمد وآله الطاهرين اللهم صل على محمد اللهم صل على محمد وآل محمد السلام عليكم ورحمة الله وبركاته وعلیکم السلام خوب هستید همه شما دوستان و عزیزان شب همه دوستان بخیر شب هم انشاءالله وقت خوبی و زندگی آرامی داشته باشید خیلی خوب دوستان همه شما دوستان خوب هستید خوش می‌گذرد بله سلامت باشی خوب روبا زهرا سلام شما خوب هستید بله روبا زهرا سلام شما خوب هستید وعلیکم سلام آرام خوبم خانواده شما خوب هستن؟ خانواده شما چه خبر؟ خوبم شما چه کار میکنی؟ من استراحت میکنم حالتون چطوره؟ ٹھیک ہے خوب هستم خوب سمانه بطول سلام شما خوب هستی؟ علیکم السلام آقا السلام علیکم وعلیکم السلام ورحمت الله خوب هستی شما؟ بله خوبم شما خوبی؟ خوبم متشکرم خانواده شما خوب هستند؟ بله آنها خوبم خانواده شما چه خبر؟ آنها خوبم شما شام خوردی؟ بله آقا چه خوردی؟ عدس و برنج خوشمزه بود؟ بله آقا بله خوب بگید بله خوشمزه بود بله متوجه شدی؟ بله من شام خوردم شما بفرمایی شما ساعت چه خوردی امروز؟ شما بفرمایی هوا چطور است؟ هوا خیلی گرمه هوا خیلی گرمه است بله هوا بله کائنات آبدی سلام شما خوب هستی؟ علیکم سلام سلام علیکم آقا بله منم خوبم شما خوبی؟ خوبم متشکرم خانواده شما خوب هستند؟ بله آنها خوب هستند خانواده شما چه خوبه؟ آنها خوبم خوش میگذرد؟ بله زندگی خیلی خوش میگذرد شما بفرمایید هوا چطور است؟ هوا خیلی گرم است آقا بله هوا بله خیلی گرم بله دوستان همه اینجا متوجه هستی؟ بله نگاه کنید دوستان اینجا دوستان همه یه دوستان اینجا نگاه کنید بله آقا کسی تمایل بیست آقای عمر خان آقای فضل الرحمن شما مشکل انترنتی دارید بله خوب شفا بطول سلام شما خوب هستی؟ خوبم شما خوبی؟ خوبم متشکرم خانواده شما خوب هستن؟ آنها خوبن خانواده شما چه خبر؟ آنها خوبن شما چه کار میکنی؟ من درس میخوانم آقا درس میخوانی؟ بله آقا شام خوردی شما؟ بله آقا من شام خوردم دوستان اینا بخانیم شفا بطول این خانه دوستان این خانه ये घर चार कमरे रखता है चार कमरे रखता है
एक किचन और एक किचन और चार कमरे रखता है। इन 12 चाहिए 12 फेलस 12 फेलस फेलस ये फेलस बढ़िया बोल फेलस अलार्म निकाल को नहीं इन खाने निगाह कुनी दोस्तान इन खाने ये आशपास खाने वो चार आप दारत दारत फेल है जो हमने पढ़ा है फेल है ये भले ये चीजें ताजे याद दिखेगी दारा ये यानी साहिबे जिसे हम उर्दू में कहते हैं साहिबे साहिबे या मालिक के इन खाने दाराए ये आशपास खाने वो चार आप आज ये घर एक किचन और चार ताक रखने वाला है यानी साहिबे मुतवज्जह साहिबे साहिबे निगाह कुनी इन खाने दाराए एक आशपास खाने में चार ताक कर देखे दाराए के साथ क्या है अस्त यहाँ फेल क्या है दार यहाँ फेल क्या दार यहाँ फेल क्या है अस्त फर्क यहाँ पे है सिर्फ दाराए जैसा हम कह रहे हैं एक उता साहिबे ये काशपस खाने में चार ताकत या मालिक है ये काशपस जिसे उर्दू में हम कह देते हैं नहीं कि ये एक किचन और चार कमरों का मालिक है ये घर एक किचन और चार कमरों का मालिक है एक चार का मालिक है मुतवज्जे सुनिए बले बले आगे बले आगे इन मुतवज्जे सुनिए एक क्लास ये ताबलो व हस्त संदली दारत इन उता इन क्लास ये ताबलो हस्त संदली व ये मीज दारत व ये मीज दारत दारत यानी इन क्लास इस क्लास में एक इसे दाराए में तब्दील कीजिए दाराए से तब्दील कीजिए इन उता इन क्लास इन किता इन क्लास इन क्लास दारा कुछ नहीं कुछ नहीं दारा तब इन क्लास इन क्लास ये ताबो ये मीज व हस्त संदली दारत अलाम तब्दील कुनी पे दाराए इन क्लास दारिये अगर इन की जगह आप एक लिखे भले आप इन क्लास दारा ये एक ताबलो ये मीज और हस संदली आस भले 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 शुमा दारा ये छह चीजी हस्ती शुमा दारा ये छह चीजी हस्ती मंदाराए मोबाइल लैपटॉप लायाने शुमार छह चीजी का भी यहाँ पे इस्तेमाल बताना है इस दस में छह चीजी और छह कसी इजी यानी कि थैंक यू
चीजी यानी कि थिंग चीज सामान कोई चीज आप किस चीज के मालिक हैं, क्या चीज है आपके पास, ये दारत कई इक्वल है एक तरह से, माना वही है तकरीबन जो इसके हैं, यानी सुमा चे चीजी दारी, सुमा चे चीजी दारी। हाँ, लेकिन बस ये दारा, ये इसमें फाइल है एक तरह का, दारा ये चे चीजी हस्ती, यानी आप क्या चीज रखने वाले हैं, क्या है आपके पास, मन दारा ये तेलुगु ने हमारा हस्ता, मन दारा ये तेलुगु ने इस्तेमाल भी सिखा रहा हूँ मैं आपको साथ में चेतासी का भी और दाराये का भी, ये पॉइंट है हमारे इस दर्श के, हमारे इस दर्श के ये पॉइंट है। बले सुमा चेचीजी दारी, इन नुक्ते हाथ तवज्जो शुदी भले आइए चे चीजी भले क्या चीज आप क्या रखते हैं, क्या चीज रखते हैं जिसकी जी, और चेकसी इंसान के लिए आता है, चेकसी चे चीजी इंसान के अलावा के लिए आता है, चेकसी इंसान के लिए। मसला मैं आपको पहले बुक में प्रैक्टिस करा चुका हूं इसकी, शुमा बाचे चीजी बाजार में रवि, शुमा बाचे चीजी बाजार में रवि, यानी आप किस चीज से बाजार जाती हैं, मन बा मासी, मन बा चासी बाजार में रवि, चासी बाजार में रवि, मुतवज्जा थी दोस्तान या ना बोले आगा बोले आगा बोले आगा निगाह कुनी शुमा बाचे कसी बाजार में रवि, शुमा बाचे कसी बाजार, यानी आप किसके साथ मार्केट जाती हैं, मन का मादरम बाजार में रवि, मन का मादरम बाजार में रवि, बाजार में रवि, बाजार में रवि, मसलन बताओ जी सुधी बले दाहन सारा बले, ऐसे ही चे चीजी खाली है ये किस चीज से जाते हैं, बले शुमा चे चीजी दारी, शुमा चे चीजी दारी, आप क्या रखती हैं, क्या रखते हैं आपके पास, क्या है, मन टेलीदार, मन टेलीफोन है हमरा दारा, शुमा चे चीजी दारी, मन टेलीफोन है हमरा दारा, शुमा दारा है चे चीजी हस्ती, मन दारा है ये टेलीफोन है हमरा हस्ता। बले तो इस किताब में इस वाले दर्श में दारा की प्रैक्टिस कराइए, किस चीज की उसकी जगह यहाँ पे शुरू में जो चीज रखने वाला है उसके साथ दाराई फला फला चीजी आज एक फर्क तो ये हो गया कि ये फेल है, ये फेल नहीं है, फेल ये है भले? भले। और ये माना थोड़ा सा फर्क है वरना इस्तेमाल सेम है, माना वही बैठते हैं, नतीजा वही निकलता है, शुमा चे चीजी दारी या शुमा दारा है चे चीजी हस्ती, मतलब एक ही आप क्या रखने वाले हैं, क्या है आपके पास, भले भले उम्मीदवार हस्ता
هستم دوستان اینا متوجه شدی من امیدوار هستم تھوڑا پڑھے رہو بلے آبا جتنے درس چلے گا دو تین دن جب پریکٹس کریں گے تو اچھے سے آ جائے گا متوجہ شدی بلے آبا بلے آبا چیز کا کیس کی بھی تو پریکٹس ہے چیز کا کیس کی بھی پریکٹس ہے اس میں چیز آپ جانتی ہیں چیز یعنی ان چیز یہ کیا ہے اور کیس یعنی کون ہے بلے بلے نگاہ کنید مثال میں کیا ہوگا ان خانم کیس ان خانم کیس یہ لیڈی کون ہے ان خانم زینب آست ان خانم زینب آستان یا کبھی کبھی کیس کے جواب میں کبھی کبھی نام بتانا پڑتا ہے کبھی کبھی بولیے اس کے جواب میں ان کیس کے جواب میں جب آپ کو نہیں پتا یہ کون ہے نام بھی نہیں پتا میں پوچھوں ان کیس تو آپ کہیں گے ان فاتحے میں آست لیکن میں جانتا ہوں یہ فاتحے میں ہے میں جانتا ہوں یہ فاتحے ان کیس ان دوسرے مانس میری فرینڈ ہے اور کبھی کبھی جب آپ کیا دیا جاتا ہے پروفیشنل پروفیشن کیا ہے ان کیس ان مہندس آست ان خانم کیس ان خانم کیس ان خانم ان خانم بکر آست ان خانم بکر آست تو سمجھ پایا ان کیس کے جواب میں کیا کتنی چیزیں آ سکتی ہیں کبھی کبھی انسان اصلا جانتا ہی نام نہیں جانتا تو ان خانوں کیس تو آپ کہیں گے ان خانوں میں فاتحے میں ہستن کبھی کبھی مجھے معلوم میں وہ نہیں پوچھتا جا رہا نام آپ پیشہ ان خانوں مہندس آست ان خانوں پزشک آست ان خانوں پرستار آست بلے اور کبھی کبھی بولیے رشتہ بتایا جاتا ہے رشتہ ان آغا کیس ان آغا برادر منس ان آغا برادر منس منس سمجھ میں آیا آپ کو نہیں ان کیس بلے آغا کتاب سے پڑھیں پھر چلتے ہیں انشاءاللہ متوجہ شدید ہمیں یہ دوستان بلے آغا بلے آغا بلے آغا درس حشبم واشہ جدید خاندیم و علالی کی ایکی گوش کنیدو بے خانید بلے ازرابت الشما شمارے ایک بے خانید بلے آغا بسم اللہ الرحمن الرحیم اتاد موزی کرا ازروے میز برمیدارا اتاد مارکر کو لکھتے لیتے ہیں وہ واضح ہارا روئے تابلے میں موجود ہیں اور ورڈز کو لکھتے ہیں بورڈ پر لکھتے ہیں استاد ماشیک راز روئے میز برمی دارت استاد مارکر کو میز کے اوپر سے اٹھاتا ہے وہ واضح ہارا روئے تابلے میں موجود ہے اور ورڈز بورڈ پر لکھتا ہے متوجہ شدید استاد بلے بلے آگا بلے آگا آفرین فاتحے میں سلام شما خوب ہستی وعلیکم السلام خوب ہم سے ہم خوب ہی الحمدللہ شما خوب ہی خوب ہم شکر خانواد شما خوب هستن بلے شما شماره دو بخانی شماره دو شما بخانی بسم اللہ الرحمن الرحیم حسین از پدرش پول می گیرد اب آئیے میر و سیال شکری می بازار می رود حسین اپنے پاپا سے پیسہ لیتا ہے اور اپنے سامان جو ضرورت کا سامان پرسنل سامان خریدنے کے لیے بازار میں جاتے ہیں بازار جاتا ہے حسین اپنے پاپا سے پیسے لیتا ہے اور وسائل شخصی پرسنل سامان خریدنے کے لیے بازار جاتا ہے بلے آگا شماریے سے آغای امن خان بخانید شماریے سے در حمام صابن شامپو ہولا خود تراش ہولے ہولے خود تراش تیغ آئینے شانے
ششوار وغیرہ وجود دار ہے، یعنی کہ غسل خانے میں صابن، شیمپو، تولیہ، ریزر، تیغ بلیڈ اور تیغ اردو کے معنی کریں، پھر سوچیں یار حمام میں تلوار لے جا کے کیا ہوگا، میں نے کہا جنگ نہیں کرنی ہے، یہ تیغ کے معنی شمشیر بھی تو کہتے ہیں، تلوار کو شمشیر کہتے ہیں، ابھی آپ حمام میں تلوار لے کے پہنچ جائیں کہ حمام میں ہوتی ہے شمشیر بھی تو کہتے ہیں آقا، تلوار کو تیغ آئینے السلام علیکم آغا. وعلیکم السلام. خوبی شما خانوم. بلے آغا. پدرم میوی می خرد و بی خانے می آورد، مادرم میوی ها را می شوید. تھوڑا جب جملہ ختم ہو گیا تم ترجمہ کیجئے ورنہ جی. پدرم میوی می خرد، میرے والد نے پھل خریدی و بی خریدتے ہیں و بے خانے می آورد اور گھر میں لاتے ہیں، مادرم می وہا رامی شوید و در یخچال می گزارت، اور میری ماں پھلوں کو دھوتی ہیں و در یخچال می گزارت اور فریج میں رکھتی ہیں. بھلے آگا. من خانی پہاڑم من و خرم برائے مادر مان گرو انگوشت چلا می خریم و در روز مادر بخو می دہیم، میں اور میری بہن برائے مادر مان اپنی ممی کے لیے اپنی ماں کے لیے گلو انگوشتر پھول آئیے انگوٹھی انگوٹھی خریدتے ہیں اور در خریدیں گے ادھر روزی مادر بہو میں گئے اور ان کو دیں گے بھلے آپ ایک لیڈی بازار سے لیڈیز پرس اور کاسمیٹک کا سامان خریدیں گی یا خریدتی ہیں، پھول آوازی میں آرائش را ترکیفش میں گزارے اور وہ کاسمیٹک کا سامان اپنے پرس میں رکھے. کون کہہ رہا تھا میں پڑھوں؟ مہویش حیدر سدائے منویر سے. مہویش بھلے آگا. آواز صحیح نہیں آ رہی، کٹ رہی بیچ میں. شما بے خانی شما رہی ہاف آگا. جو یہ اوپر والا ٹچ ہٹا بھلے اس میں ایسے نہیں دیکھا جی. آگا ایک سوال کرتا، یہ جو اوپر والا تھا تو یہ تھا این قانون از بازار کی زنانے و لوازم آرائش خریدا نہیں ہو سکتا کہ ان لیڈی نے یہ خرید ہوتا ماضی مطلق ہوتا می خرد ہے یہ مضارع اخباری جس میں حال اور فیوچر کے معنی آتے ہیں خریدتی ہے یا خریدے گی اگر یہ خریدا ہوتا تو ایسے ہوتا ہے خانوم از بازار کی فی زنانے و لوازم آرائش خرید
خرید تو ماضی آتا یہ ماضی نہیں ہے می خرد خریدے گی یا خریدتی ہے ولا واضح میں آرائش را اور کاسمیٹک کے سامان کو ترکیبش بھی گزارا بھلے اپنے اس میں بیگ میں رکھتے ہیں بھلے بخانین کی بود کائنات شما بخانین حاف یا شما امنائی میں شہدر صدای ملک بھلے آگا بھلے بسم اللہ الرحمن الرحیم آقا یہ محمدی فرزندش را ہر روز فرزندش را ہر روز تو با تاکسی بے مدرسے می برد و ظہور بے خانے برد ورڈز میننگ لکھوانے کے بعد اسی ٹائم پریکٹس کر لیں یا اور پھر دوہرا لیں آقا برد می برد لکھوایا تھا می برد لکھوایا تھا بلوایا تھا تو پھر یہاں غلطی نہ کریں یہ یوں ہی تو پریکٹس کر رہے می برد آغی محمدی فرزند اشرا ہر روسو با تاکسی بے مدر سے می برد یعنی می برد با ظہور بے خانے آغا محمدی اپنے فرزندش آقا محمد اپنے بچوں کو صبح تاکسی سے مدرسے لے جاتے ہیں و ظہور بیٹے کو ہر روز صبح تاکسی سے مدرسے لے جاتے ہیں اسکول لے جاتے ہیں و ظہور کے وقت کھانے گھر آتے ہیں نہیں آتے ہیں بھلے ظہور کے بچوں کو ٹیکسی سے لے جاتے ہیں اور ظہور میرے لیلہ کی مدر ہر روز اس کو پھل اور پستے دیتی ہے لیلا ان کو اپنی ماں سے لیتی ہے وہ بے مدرسے میں برد اور اسے مدرسے لے جاتی ہے مادر لیلا ہر روز لیلا کی ممی روزانہ اس کو فروٹ اور پستے دیتی ہیں چلغوزے لیلا انہراز مادر اشمی گیرات لیلا انہیں فروٹ سب پسکے کو ممی سے لیتی ہے اور سکول لے جاتی ہے سکول لے جاتی ہے بھلے سید اللہ خانی شمارہ یہ نو بسم اللہ الرحمن پیدر دوستم تلاب پروش پیدر دوستم یعنی پاپا کے دوست برطن دوست پیدر اس کے باپ دوستوں کے باپ میرے دوست کے پاس میرے دوست کے پاس انکل آگئی امان خان ان کو پڑھنے دیجئے ایک رک جائیے میں سمجھا رہا ہوں وہ سن رہے ہیں ٹھیک ہے اگر آپ لڑکی ہیں تو آپ کہیں میری فرینڈ لڑکی یعنی آپ کی فرینڈ لڑکی اور میں کہوں تو میرا دوست تو آپ کہیں میری فرینڈ کے پاپا تلام روش آس میری فرینڈ کے پاپا برتن بیچنے والے ہیں اتنی اوقات مت گرائیے بیچارے کی سونا سونار مگر دکان میں ان کے بعد بول لیجئے گا ورنہ یہ پڑھے گی تو اگر ریکارڈنگ کوئی سنے گا اس کو بھی سمجھ میں نہیں آئے گا کیا ہو گیا انہیں اکیلے کو پڑھنے دیجئے بھلے پیدر دوستا میری فرینڈ کے پاپا تلا بھوشا سنا رہے اودر مغازے وہ اپنی دکان میں تلا آئیے دونا مختلف قسم کے سونے یعنی گہنے ہیں گہنے بنندے ماندہ جیسے گوشواری کنٹیری انگن نیکلیس اور انگوشتری اور خوبصورت مرواریت رکھتے ہیں بلے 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 ان کے دکان میں یہ سب چیزیں ہیں
کود اور مغادیش دارا دو آپ کی دکان میں یہ چیزیں مختلف قسم کے زیورات جیسے یہ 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 رکھتا ہے متوجہ شدی دوستان رکھتے ہیں بلے آگا بلے آگا آگا یہ پلیز یہ والا بتا دے یہ تھوڑا سا پدر دوستم تو میرے پاپا کے دوست ہوگا نہیں پدر دوستم فارسی میں اردو میں الٹا ہوتا ہے میرے دوست کے پاپا پدر دوستم میرے دوست کے پاپا اور اگر میرے پاپا کا دوست ہوتا تو ایسے ہوتا دوست پدرم دوست پدر جی جی بھلے آگا فارسی سے الٹا ترجمہ ہوتا ہے پدر دوستم یعنی آپ نے مضاف مضافلے صفت موصوف پہ دھیان نہیں دیا اس کا مطلب آپ شاید مضاف مضافلے اتنا سمجھایا نہیں تھی پدر دوستم دو ورڈ ہے پدر الگ ورڈ ہے دوست الگ ورڈ ہے دونوں کو ایک کیا گیا ہے اور اضافت کی نشانی کیا ہے زیر زیر تو ایک صفت ہے صفت تو ہے نہیں جو اسے صفت موصوف کہے تو کون سی ترکیب بچی ترکیب اضافی پدر دوستم میں نے بتایا تھا چاہے ترکیب وصفی ہو چاہے اضافی اردو میں ٹرانسلیٹ کرتے ہیں گلے فارسی میں کہتے ہیں گلے زیبا جی بہت سمجھتے ہیں ہم کہتے ہیں خوبصورت پہلے ہم صفت پہلے بولتے ہیں جی خوبصورت پھول ایسے ہی ہم کہیں گے میرے پاپا میرے دوست کے پاپا تو میرے دوست پہلے کہتے ہیں پاپا بعد میں جبکہ یہ پدر دوستا میرے دوست کے پاپا میری فرینڈ کے پاپا بھلے آگا لے آگا لطفان پاسوف دہید لطفان پاسوف دہید ربا زہرا آیا شما تلیفون ہمراہ ترا بے کلاس می آوری یعنی پہلے ترجمہ کیجئے مانا کیجئے پھر اس کا جواب دینا فارسی میں شو کمی تلیفون آپ اپنے ساتھ کلاس میں تلیفون لے کے جاتے ہیں آیا کیا شما آپ تلیفون ہمراہت اپنا موبائل ٹیلیفون ہمراہت اپنا موبائل کیا آپ اپنا موبائل کو بے کلاس میں آوری کلاس میں لاتی ہیں تو آپ بولے من ٹیلیفون ہمراہ ہم را بے کلاس میں آورم متوجہ شدی بلے آپ بلے من ٹیلیفون ہمراہ ہم را بے کلاس میں آورم سکینہ نقوی شما بے فرمائی آیا دوستانت از بوریس و شانه شما استفاده می کنند یعنی کیا آپ کے دوست از بوریس و شانه شما از بوریس و شانه شما آپ کے کومب اور بروش یوز کرتے ہیں آپ کا کندھا اور آپ کا برش یوز کرتے ہیں کیا آپ کی فرینڈز آپ کا کندھا آپ کا بروش یوز کرتی ہیں نا دوستانا دوستانا از بوریس و شانه ایمان استفاده نمی کنند استفاده بعد از شما سمانه آیا شما حوله و مسواکت را به دوستت می دهی یعنی کیا آپ اپنے ٹاول اور برش اپنا برش اپنا ٹاول اور اپنا برش اپنی فرینڈ کو دیتی ہیں دوست کو دیتی ہیں نا نا مان بھولے و مسواک کرا بے دوستام نمی دہم نمی دہم متوجہ شدید بلے بلے آپ بعد از شما شانین فاطمے شما برائی دوست بیمارتان چیمی برید چیمی برید یعنی آپ اپنے بیمار دوستوں کے لیے چلے آ رہے ماں کی داڑھی کب نکل گئی اتنی بڑی بڑی اور مردوں جیسی آواز کیسے ہو گئی شاہین فاتح میں شما برائے دوست بیمار تانچے می برید یعنی آپ اپنے بیمار فرینڈ کے لیے کیا لے جاتی ہیں شاہین فاتح میں شازیہ شما بے فرمائی شما برائے دوست بیمار تانچے می برید من برائیے دوستم میں کرتی ہوں آگا میں کرتی ہوں بھلے من برائیے دوست بیمارم میوے ہا می برم میوے می برم بھلے آگا شما بے فرمائید شفا بطور ٹیلی فون ہمراہ
وقیف پولتان تلیفون ہمرا وقیف پولتان چرنگی است یعنی موبائل فون اور آپ کا موبائل آپ کا موبائل فون کس رنگ کا ہے دادن مصدر ہے مضارع اخباری اس کا آئے گا می دہم می بولیے می دہم می دہم می دہی می دہی می دہت می دہی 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 برداشتن یعنی اٹھانا برداشتن کتاب را بے او می دہر اور می گیرت کے ساتھ بھی را اور از آتا ہے کتاب را از او می گیرت بھلے غزارا می آبرد می غزارا می برد کتاب ہارا از میز برمی دارد خود دارائی کا استعمال ہم نے سکھایا ہے انشاءاللہ فردا می خانی دوستان طاہرہ کاظمی سلام شما خوب هستی علیکم السلام منم خوبم شما خوبی خوبم چرا دیر اومدی بابا راست به ازاد خانه من خانواده شما خوب هستن؟ بله خانواده دوستان خوب بخانید انشاءالله و صلی اللہ علی محمد و آله الطاهرین سر وقت بیایید اللهم صلی اللہ علی محمد و آله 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 محمد